اور قرآن دیو پروانیوں میں نو یاد آیا میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد پھر کہہ لو صلی اللہ ہو او بد نصیب لانتی آدمی ہے میری بات نہیں ہے اے حدیث دا فیصلہ ہے او جیڑا آمنہ دے لال دا نام پاک سن کے درود نہیں پڑھ دا کائنات وچ او دے تو بڑھ کے کوئی لانتی تے کمینہ بندہ کوئی نہیں اس واسطے جدو آمنہ دے لال دا نام پاک آئے تے گج وج کے درود پڑھیا کرو کہن دی ضرورت نہ پوے محمد صلی اللہ علیہ وسلم اور کسے بڑی پیاری گل کی تھی فرماندے نے سنا جس کسی نے کلام محمد ہوا جان و دل سے غلام محمد ہوا ہے نہ ہوگا میسر کسی کو ہوا ہے نہ ہوگا میسر کسی کو بلند اس قدر مقام محمد ہے قرآن میں موجود فرما خدا کا کلام خدا ہے فرمان محمد صلی اللہ علیہ وسلم اور سر اور دل جھومتے ہیں خوشی سے سر اور دل جھومتے ہیں خوشی سے لبوں پہ جب آتا ہے نام محمد صلی اللہ علیہ وسلم اور قرآن دے اور پروانیوں جگان دے پیر علیہ السلام نے فرمایا اے ساتھیو اے توحید دے علم بردارو جدوں بھی رب دے سامنے ہاتھ پھیلا کے تے دعا کرو تے ادوں دعا جیڑی ہے اے جملے بھی کہہ لیا کرو اینا جملیاں نو بھی یاد کر لو او جملے کیڑے نے فرمایا اللہم ارحمنا اللہم ارحمنا فإنک بنا راحم اللہم ارحمنا فإنک بنا راحم ولا تعذبنا ولا تعذبنا فإنک علینا قادرن ترجمہ نوٹ کر لو فرمایا اللہم ارحمنا اے اللہ تو ساڈے تے رحم کر دے اے اللہ تو ساڈے تے رحم کر دے اللہم ارحمنا فإنک بنا راحم بس بے شک اللہ تیرے تو علاوہ کوئی رحم کرن والا کوئی نہیں ہے وَلَا تُعَذِّبْنَا اے اللہ او تیریاں مرضیاں نے اللہ عظیم مندیاں اللہ پہمیں اسی چنگے ہیں اللہ اسی جیویں دے دیاں وَلَا تُعَذِّبْنَا اوہ مالکہ تو مرضیاں والا ہیں چاہے تے معاف کر دے میں چاہے تے تو عذاب دے دے میں تینوں کوئی پچھن والا نہیں وَلَا تُعَذِّبْنَا فَإِنَّكَ عَلَيْنَا قَادِرٌ اللہ تو ہر ایک چیز تے قادر ہے اللہ تو بخش دے میں بخشن تے بھی قادر ہے اللہ معاف کرن تے بھی تو قادر ہے اللہ پکڑن دے تے بھی تو قادر ہے اللہ تیریاں مرضیاں اللہم ارحمنا فإنک بنا راحم ولا تعذبنا فإنک علینا قادر اور قرآن دے او پروانیو اے دعا اے الفاظ اے کلمات یاد کر لو تے دعا جیڑی جدو بھی منگو تے دعا دے اندر اینا جملیاں نو بھی ادا کر لیا کرو اور پھر دیکھو نا میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دعا کریا کر دے او دعا بھی سن لو
ربنا آتنا ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الآخرت حسنتا وقنا عذاب النار. صحابہ نے کہ آقا علیہ السلام ہر دعا دے اندر کثرت نالے دعا پڑھیا کر دے ربنا آتنا ربنا آتنا. اور پروانیوں عارف والے دے باسیو ایتھو ایک درس اے بھی ملیا سبق اے بھی ملیا جدوں بھی منگنا ہے تے بولو کدے کولو گج کے بولو کدے کولو جدوں بھی منگنا ہے اب